پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ حالیہ حملہ اور ہلاکتاں تھیں پھر ایک بار مودی حکومت کی طرف تے نام نیاد محمود دے حالات دی واپسی دے جھوٹے دعوے کو مکمل طور دے اتے بے نقاب کر کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے رجوری اور اسلام آباد ضلعیاں وچ بھارتی فوجیاں دے اعلیٰ افسران دی ہلاکتاں دے وجہ تھی معمول دے دعوے مودی حکومت دے منہ دے اتے ایک تماچا ہے۔ جنوبی کشمیر دے ضلع اسلام آباد گڈول کوکرناگ بنے دے علاقے وچ بھارتی فوجیاں دے اتے کاری ضرب لگی ہے، جس دے نتیجے وچ بھارتی فوج دی 19 راشٹریہ رائفل دے ایک کرنل منپریت سنگھ، ایک میجر آشیش دھنوک اور ایک بدنام زمانہ SOG دہشت گرد گروپ دے DSP ہمایوں بٹ ہلاک اور دوئے 8 اہلکار زخمی ہوئے ہیں، جنہاں وچ کئی افسران بھی شامل ہیں۔ اس موقع دے اتے بھارت تے ان تمام دعویاں کو ان دے منہ دے اتے ایک تماچا سمجھا جا رہا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ معمول دے حالات بحال ہو گئے ہیں۔ اعلیٰ بھارتی فوجی افسران دی ہلاکت تھی۔ مودی حکومت تا معمول دا بیانیہ پھر ایک بار سوراب ثابت ہو رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ اس سال جنوری تھے کہن کے 31 اگست 2023 تک بھارتی فوجیاں دے ہاتھوں 68 کشمیری شہید، سینکڑا زخمی جبکہ 2900 کو گرفتار کیتا گیا ہے۔ اس کے علاوہ ہزاراں رہائشی مکانات تباہ کرنے تھی علاوہ کشمیری عوام دی جائیداد و املاک ضبط کرنا ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ بھارتی فوجیوں سن مقبوضہ جموں کشمیر کو ایک بہت بڑی جیل دے وچ پٹا کے دا ہے، جبکہ کشمیری عوام دے بنیادی انسانی حقوق دی لگاتار خلاف ورزیاں کیتی جا رہی ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ معمول دے حالات دی واپسی دے بھارتی دعوے ایک ظالمانہ ماحول تھی علاوہ اور کچھ نہیں ہے۔ مودی حکومت تا مقبوضہ جموں کشمیر وچ معمول دے حالات تے جھوٹے پروپیگنڈے دا مقصد دنیا کو اصل صورتحال تے بے خبر رکھنا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دے اپنے جھوٹے بیانیے کو فروغ دینے دے واسطے سچائی اور حقائق کو تروڑ مروڑ کے پیش کرنے دی ناکام کوشش کر رہا ہے۔ دنیا بھارت تے دباؤ پائے کہ وہ کشمیری عوام کو اپنے مستقبل دا فیصلہ آپ کرنے دا موقع دے، جس دا وعدہ بھارت سن دنیا کو گواہ ٹھہرا کے کشمیری عوام دے نال کیتا ہے۔